محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. تشبیح کیویں دیواں چن دے نال تشبیح کیویں تیری سونیا مثال کوئی نہیں. قسماں ہیں تیریاں قرآن اندر تیرے وانگ ٹردا سونی چال کوئی نہیں. 1,00,000 تے کئی ہزار وچوں تیری آل جئی سونی آل کوئی نہیں. حضرت آمنہ پاک دے لال ورگا بلند آواز سبحان اللہ دی گونج. حضرت آمنہ پاک دے لال ورگا قدوسی جگتے دوسرا لال کوئی نہیں. ماشاءاللہ اب میں خطاب کے لیے دعوت سخن دیتا ہوں. ماشاءاللہ جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب تشریف لا چکے ہیں. اسی طرح جناب قاری منشا قادری صاحب، جناب قاری بلال ماز صاحب اہلاً و سہلاً مرحبا. جناب حضرت مولانا ایمان ترمان عثمانی صاحب، جناب حضرت مولانا عبدالغنی محمدی صاحب حافظہ اللہ تعالی، تمام علماء کرام، جناب حضرت مولانا حسین مدنی صاحب اہلاً و سہلاً مرحبا. اب میں جناب قاری عمر یزدانی صاحب کی سجائی ہوئی محفل میں دعوت خطاب دیتا ہوں. خطیب انقلاب، خطیب لاجواب، مفسر قرآن، صابر و شاکر تشریف لاتے ہیں جناب حضرت مولانا محمد یاسین صاحب حیدر. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اللهم صل على محمد وعلى
آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبن۔ والیم تھوڑا لے سو والیم۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئے امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تھیں، انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، میرے تو قبل تساں احباب نے جماعت دے بہترین خطبہ اور علماء کرام تو با مقصد گفتگو اور جماعت دے نامور شعراء تو حمد و نعت سماعت فرمائیے۔ میرے بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری و ساری راسی۔ انتہائی مختصر وقت دے اندر میں اپنی چند معروضات تساں احباب دی سماعت دے حوالے کرنا چاہنا۔ دعا ہے اللہ تعالیٰ تھوڑا سادہ مل بہنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات مناوے۔ قرآن کریم دی جو آیت کریمہ میں تساں حضرات دے سامنے پڑھی ہے، اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے چند اوصاف دا تذکرہ کیتے۔ ویسے دا نبی کریم علیہ السلام بے شمار اوصاف اور آپ بے شمار خوبیاں اور صفات دے حامل ہن۔ کوئی ایسی عادت نہیں جے کو صفت اور خوبی آکھیا وینا ہوئے اور وہ نبی کریم علیہ السلام دے اندر موجود نہ ہوئے۔ آپ بے شمار صفات دا مرقع اور مجموعہ ہن، بلکہ اللہ تعالیٰ نے 1.25 لاکھ انبیاء کرام علیہ السلام دے اندر جو صفات اور جو خوبیاں اور جو اوصاف پیدا کی جان، وہ سارے صفتاں سب انبیاء کرام دیاں امتیازی خوبیاں اللہ تعالیٰ نے امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر پیدا فرما لیتے ہیں۔ اس آیت کریمہ دے اندر آپ دے 4 اوصاف دا ذکر کیتا گئے۔ میں ضمنی طور تے مختصراً بالحاظ ترجمہ معنی 4 صفات ذکر کرنا چاہتا اور قدر تفصیلاً انہاں 4 دے وچوں ایک صفت تواڈے سامنے میں گوش گزار کرن دا ارادہ رکھتا۔ دعا ہے اللہ تعالیٰ سنا کے ساکو عمل کرن دی توفیق عطا فرماوے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم
لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق آ چکے تواڈے کہ ایک ایسا رسول جڑا تواڈے وچوں ہے، من انفسکم۔ یہ نبی کریم علیہ السلام دا پہلا خاصہ اور آپ دی پہلی خوبی ہے کہ تواڈے وچوں ہے۔ انسانیت کو چونکہ زندگی بسر کرن دے اصول سکھاون واسطے کہیں نہ کہیں ہستی دی ضرورت ہے۔ خوشی غمی دا تعلق انسانیت دے نال ہے، لیل و نہار اور زندگی بسر کرن دا تعلق انسانیت دے نال ہے۔ چونکہ انسانیت کو، بشریت کو زندگی گزارن دے بہترین سنہری اصول سمجھاون دی خاطر کہیں ایک مقتدا، پیشوا، راہبر اور رہنما دی ضرورت ہے۔ ہیویں سے اللہ نے انسانیت کو سمجھاون دی خاطر انسانیت دے وچوں ہی راہبر اور رہنما دا انتخاب فرمائے۔ انسانیت دے علاوہ اگر کہیں غیر مخلوق دے وچوں اللہ راہبر بنا کے پیدا کر کے مبعوث کریں دا تے او مقصد جڑا ہے انسانیت کو زندگی بسر کرن دے سنہری اصول سمجھاون والا وہ شاید نامکمل ہو گیا۔ اگر کوئی ملائکہ نوریں اور فرشتیں دے وچوں مقتدا اور راہبر بن کے اندہ تے او انسانیت کو طور طریقے وطیرے زندگی بسر کرن دے اصول نہ سمجھا سکیا۔ اگر کوئی جنیں دے وچوں مقتدا اور پیشوا بن کے اندہ تو وہ بھی شاید انسانیت کو زندگی دے سنہرے اصول سکھاون کے قاصر ہویا۔ ہی واسطے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ ایسا رسول تواڈے کے آ چکے جیڑا تواڈے وچوں ہے، من انفسکم۔ اور جیڑی برادری، جیڑی قوم دا کوئی خطیب، کوئی عالم یا کوئی فرد کہیں اعلیٰ عہدے تے فائز ہو ونجے یا ترقی یافتہ ہو ونجے، ترقی کو مل ونجے، قوم، قبیلہ، خاندان، برادری فخر نال کر کے آدھی ہے کہ فلاں جڑا بندہ ہے نا، وہ جڑا فلاں پوسٹ تے فائز ہے، فلاں عہدے تے فائز ہے، وہ ساڑے وچوں ہے، وہ ساڑا ہے۔ یعنی یہ قابل باعث افتخار بات ہوندی ہے، فخر دی بات ہوندی ہے کہ فلاں جڑا وزیر اعظم ہے، فلاں وزیر اعلیٰ ہے، صدر ہے، گورنر ہے، جرنل ہے، کرنل ہے، میجر ہے، فلاں جڑا خطیب پاکستان ہے، فلاں جڑا خطیب قرآن ہے، وہ سادے وچوں ہے۔ یعنی یہ فخر دی بات ہوندی ہے۔ اللہ تعالیٰ نے وہ انداز رکھ کے فرمائے ایسا رسول تواڈے کے آ چکے جڑا تواڈے وچوں ہے۔ یعنی تو آپ کو فخر کرنا چاہیے کہ اللہ نے آخری رسول، امام الانبیاء، ساری کائنات دا سردار، خاتم النبیین، ختم نبوت دا تاجور اللہ نے توانے وچوں بھیجی۔ اور دوسری صفت کیا ہے؟ فرمایا عزیز علیہ ما انتم، گراں گزر دی ہے، مشکل گزر دی ہے توانے نبی اور توانے رسول واسطے ہر او بات ما انتم جیڑی تو کو تکلیف دے وے، جیڑی بات تو کو دکھ دے وے، وہ توانے کے زیادہ نبی پاک واسطے دکھ دا ذریعہ ثابت ہوندی ہے۔ جیڑی بات تو کو تکلیف دے وے، وہ توانے کے زیادہ نبی پاک واسطے تکلیف دا ذریعہ ہے۔ عزیز علیہ ما انتم، یعنی ایسا رسول توانے کے آ چکے جیڑا توانے دکھ کو اپنا دکھ سمجھ دے، جیڑا تواری تکلیف کو اپنی تکلیف سمجھ دے، جیڑا تواری مصیبت کو اپنی مصیبت سمجھ دے، تواری پریشانی کو جیڑا اپنی پریشانی سمجھ دے۔ عزیز علیہ ما انتم، یعنی یہ سمجھو کہ ایسا رسول توانے کے آ چکے جیڑا ساری زندگی نبوت دے عرصے والی وہ تقریباً اپنے دل دے اندر تواری فکر پیدا کرے نہ رہ گئے۔ ان دے دل دے اندر امت دی فکر ہے، امت دا احساس ہے، ان دے دل دے اندر امت دا خیال ہے، امت دے بارے سوچ ہے۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، تیسری صفت ہے کہ ایسا رسول توانے کے آ چکے جڑا توانے ایمان دی حرص رکھ دے، توانے ایمان دا تمہ رکھ دے،
اندے دل دے اندر ہرس ہوندی ہے، تما ہوندے کہ کہیں نہ کہیں طریقے میری امت ایماندار بن ونجے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کوئی جنازہ گزریا، آپ پتہ کریں دے ہیں، معلومات کریں دے ہیں، پوچھ دے ہیں کہ یہ جنازہ ہے، میت کون ہے؟ بدلے دے اندر جواب مل رہا کہ فلاں بندہ ہے۔ آپ سوال کریں دے ہیں، اسلام ایمان دی دولت تو باہر امر ہوئے کہ نہیں ہویا؟ دولت ایمان بھی یہ قبول کر چکا کہ نہیں؟ اگر اطلاع ملے آکے دولت ایمان تو مالا مال ہا، امام کائنات شکریہ ادا کرنے ہیں اللہ دی ذات دا کہ میری امت دے وچوں ایک ایسا شخص ہے جڑا ایمان دی دولت قبول کر کے رب دی جنت دا مستحق بن چکے۔ اور اگر پتہ لگیا کہ یہ جڑا فلاں بندہ ہے اے ایمان تو کورا ہے، خالی ہے، محروم ہے، والنبی کریم علیہ السلام دکھ دا اظہار کرنے ہیں، آپ پریشان تھی ویندے ہیں کہ یہ بندہ کاش اگر ایمان دی دولت قبول کر گندا تے جہنم دی بھاتو بچ ویندا۔ یعنی آپ انسانیت دے ایمان دے حریص بن کے ہیں، آپ دے دل وچ ہرس آئی، تما آئی، ساری کائنات دی تسی انسانیت کٹھی کرو، کہیں کو کیڑی چیز دا تما ہے، کہیں کو کیڑی چیز دا تما ہے، لیکن امام کائنات نبی کریم دے دل دے اندر اگر تما ہا تو صرف اپنی امت دے ایمان دا تما ہا، انسانیت دے ایمان قبول کرن دا ہرسا۔ اور چوتھی صفت فرمایا کہ رؤوف الرحیم، ایسا رسول توارے کے آ چکے جڑا مہربان ہے، نرم دل ہے، مشفق ہے، بڑی محبت نال پیش اندے، بڑی شفقت نال۔ حضرات انہا 4 صفات دے وچوں میں جڑی صفت توارے سامنے ذکر کرنا چاہنا وہ یہ ہے کہ عزیزن علیہ ما انتم، تواری تکلیف توارے رسول واسطے گراں گزر دیئے، مشکل ثابت تھی دیئے، توارا دکھ رسول اپنا دکھ سمجھ دے، تواری تکلیف کو توارا رسول اپنی تکلیف سمجھ دے۔ اے صفت ہے امام کائنات دی، آپ دے دل دے اندر امت دی فکر رہی، امت دا احساس آ، آپ امت دی تکلیف کو اپنی تکلیف سمجھ دے۔ ساری زندگی امام کائنات نے جتنا اپنے دل چ امت دی فکر کی ہے، شاید دنیا دا کوئی رشتہ اتنا رشتے دی فکر نہیں کرندا، دنیا دے اندر کوئی محبت اتنا کہیں محبت دی فکر نہیں کرن دی جتنا امام کائنات نے اپنے دل دے اندر اپنی امت دی فکر پیدا کی ہے۔ کیویں پیدا کی ہے؟ قرآن کریم دے اندر اللہ تعالیٰ نے امام کائنات نبی مکرم دے اوصاف حمیدہ دا تذکرہ کی دے۔ رسول کریم علیہ السلام ویسے تا ہر صفت دے حامل اور مالکن، کوئی صفت ایسی نہ آئی جڑی آپ دی حیات طیبہ دے اندر موجود نہ ہوئے یا آپ دی زندگی دا حصہ نہ ہوئے، لیکن جڑی صفت میں آپ دے سامنے ذکر کرنا چاہنا، جڑی خوبی آپ دی توارے سامنے میں تذکرہ کرنا چاہنا، اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمائے ایسا رسول توارے کے آ چکے، فرمایا عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ والیم تھوڑا سا کھول دیں، والیم ایکو ڈیلے رپیٹ تھوڑی تھوڑی برابر کی دیں، توجہ ہے بھائی، سرکی سمجھ اندی بھی ہے؟ ہاں ایکو ضرور سمجھ اندی بھی ہے، یہ میں کو ڈاس دیتے جب میں کو سمجھ اندی بھی ہے۔ ہاں جی، نبی کریم علیہ السلام دی صفت، توجہ میری طرف مختصر، علماء موجود ہیں ماشاءاللہ، مولانا محمد حسین مدنی صاحب سٹیج تے جلوہ افروزن، اور میں ماشاءاللہ بے شمار کثرت دی تعداد ہے علماء خطبات والے کے موجود ہیں۔ نبی کریم علیہ السلام دے اوصاف، آپ دی صفات، ڈیلے رپیٹ کھولو نا تھوڑی جی۔ نبی کریم علیہ ایک گلہ صرف نعت خانے دا ہوندے، خطیبیں دا کو نہیں ہوتا، توجہ فرماؤ ذرا، یہ ڈیلے رپیٹ تھوڑی تھوڑی دیو، بس ٹھیک ہے، جزاک اللہ۔
نبی کریم علیہ السلام دے اوصاف اور آپ دے صفتیں دا تذکرہ امام کائنات دے دل دے اندر امت دی کتنا فکر ہے. صحیح البخاری دی حدیث میری طرف غور کر کے دیکھ سو. اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر امت دا کتنا خیال ہے, آپ دے دل دے اندر امت دی کتنا فکر ہے, آپ دے دل دے اندر امت دا کتنا احساس ہے. نبی کریم علیہ السلام نے فرمائے او میری امت دے لوگوں جڑے ویلے شام ہو ونجے, شام ہو دے بعد اپنے بالیں اور اپنے بچے کو اپنے کے کنٹرول کیتا کرو, اپنے کے قابو کیتا کرو, اپنے کنے تسائنے کو جھلیا کرو. یا رسول اللہ وجہ کیا ہے؟ آپ نے فرمایا شام ہومن دے بعد زہریلے قسم دے جانور اپنے بلیں تے سوراخیں دے وچوں نکل گئے راستیں دے اتے آویندن. اے نہ ہوئے توڑے بال تے توڑے بچے توڑی اولاد راستیں دے اتے شام ہومن دے بعد چل دے ودے ہومن تے زہریلے قسم دے جانور سانپ اور بچھو توڑے بالیں کو تکلیف دیون, توڑے بچے کو تکلیف دیون تے توڑے بالیں دی تکلیف میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتی. امام کائنات دے دل دے اندر امت دی اولاد دی فکر, امام کائنات دے دل دے اندر امت دے جسم دی فکر, امام کائنات دے دل دے اندر امت دے مکانے دی فکر. حضرات دنیا کائنات دا کوئی رشتہ, دنیا کائنات دا کوئی پیار, دنیا کائنات دا کوئی تعلق, دنیا کائنات دا کوئی ناتا اتنا اپنے کہیں تعلق دی فکر نہیں کریں دا جتنا امام کائنات نبی کریم علیہ السلام دے دل دے اندر امت دی فکر موجود ہے. آپ دے دل دے اندر امت دا خیال. دوجی حدیث امام کائنات دا فرمان ذرا غور نال سماج فرماؤ. آپ فرمیندن میری امت دے لوگو جڑے ویلے شام ہو ونجے, شام ہون دے بعد اپنے گھریں دے دروازے بند کر دیتے کرو. اے نہ ہوئے زہریلے قسم دے جانور آوین آ کر کے توڑے گھریں دے اندر داخل ہو ونجن تو آکو تکلیف دیوین. میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتا. امام کائنات دے دل دے اندر کتنا فکر ہے. تیسری حدیث صحیح البخاری دے وچوں امام کائنات نے فرمائے او میری امت دے لوگو جڑے ویلے اپنے گھریں دے اندر سمن لگو رات ہو ونجے اپنے گھریں دے لالٹین بند کر کے ستے کرو. اے نہ ہوئے لالٹین جلدہ راوے توارے گھر دے وچوں کوئی جانور یا کوئی چوہا نکل آوے اور آ کر کے توارے لالٹین دی وٹ کٹ کے توارے گھر کو آگ لا دے وے. توارے گھر دا آگ دا لگنا میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتا. اللہ کریم نے فرمائے ایسا رسول توارے کے آ چکے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ایسا رسول آ چکے جن دے دل یہ معزز سامعین سمجھ آ رہی ہے تو انہوں تھوڑا قریب ہو جاؤ, قریب آ جاؤ. جزاک اللہ خیر. دوست سارے قریب آ جاؤ. نبی کریم علیہ السلام دی یہ خوبی ہے, خاص خوبی جو آپ دے دل دے اندر امت دی بڑی فکر ہے. آپ دے دل دے اندر امت دا بڑا احساس ہے. آپ دا امت دے نال تعلق کتنا پیارا ہے. نبی کریم علیہ السلام فرمیندن 3 حدیثاں تو انہوں سنا چکا. نبی علیہ السلام دی چوتھی حدیث آپ دے دل دے اندر امت دی کتنا فکر ہے. امام کائنات دیاں صفتاں اور آپ دیاں خوبیاں انہاں دے وچوں ایک مین صفت جو آپ دے دل دے اندر امت دی بڑی فکر ہوندی ہے, امت دا بڑا احساس ہوندا ہے. امام کائنات نے فرمایا او میری امت دے لوگو اگر کسے بندے دی جتی دا تسمہ ٹوٹ جائے, اگر او تسمہ پیوند لاون لگے, اگر جتی دے تسمے کوئی جوڑن لگے,
اپنا پیر تے اپنا قدم جتی دے اندر پا کے تسمے کو پیوند نہیں لاونا اے نہ ہوئے ایویں سوئی چلیں جیں تسمہ جڑیں جیں ہو سکتے ہو سوئی تساں اپنے پیر کو لاباؤ تساں اپنے پیر کو زخمی کرو توڑے پیر دا زخمی ہونا میں محمد کے برداشت نہیں ہوندا اللہ کریم نے کیسا رسول عطا فرمائے جڑا قدم قدم دے اتے امت دی فکر کریں دے جڑا زندگی دے ایک ایک ساہ دے اندر امت دی فکر دل دے اندر پیدا کریں دے یہ 4 حدیثاں امام کائنات دیاں آپ دے دل دے اندر امت دی کتنا فکر ہے 5ویں حدیث امام کائنات نے فرمایا میری امت دے لوگوں جڑے ویلے اپنا پیر اپنی جتی دے اندر پاون دا ارادہ کرو اپنی جتی کو جھاڑیا کرو جھاڑ کے اپنا پیر پاتا کرو اے نہ ہوئے زہریلے قسم دے جانور تواڈی جتی دے اندر چھپے ہوئے ہومن اور توا کو تکلیف دے میں محمد رسول اللہ کے برداشت نہیں ہو سکتا حضرات 6ویں اور 6ٹھی حدیث آپ دے دل دے اندر امت دی کتنا فکر آئی امام کائنات نے فرمایا میری امت دے لوگوں جڑے ویلے رات نو سمن لگو اپنے بستر جھاڑ کے ستے کرو اے نہ ہوئے کہ کوئی دنیا کائنات دا زہریلا جانور تواڈے بسترے دے اندر چھپ کے تو کو تکلیف دے وے عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ایسا رسول آ چکے جندے دل چ امت دی بڑی فکر ہے امت دی بولو امت دی بڑی فکر ہے یہ لفظ فکر تسی بولنا ہے ایسا رسول تو آنے کے آ چکے جندے دل چ امت دی جی امت دا بڑا احساس امت دی بڑی فکر کوئی رشتہ اتنا کئی رشتے دی فکر نہیں کریں دا سارے رشتے کے زیادہ ماں والا اتنا عظیم رشتہ ہے جڑا اولاد دی بڑی فکر کریں دے لیکن اہل حدیثاں دا طالب علم اس نتیجے تے پہنچے جتا ماں دی ممتا دی انتہا پیون دی ہوئے اتھوں آمنہ دے لال دے دل دے اندر پیدا ہون والے پیار دی ابتدا پیون دی ہون دی ہے اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر امت دی بڑی فکر ہے اتنا تو میں اپنی اولاد دی فکر نہیں سے کریں دے جتنا آمنہ دے لال نے ساری اولاد دی فکر کی تھی ہے اتنا تو میں اپنے گھر میں مکانے دی فکر نہیں سے کریں دے جتنا آمنہ دے لال نے سارے مکانے دی فکر کی تھی ہے اتنا تو میں اپنے جسم دے فکر مند کوئن سے جتنا آمنہ دے لال دے دل لے امت دی جسم دی فکر ہے اللہ فرمے دے ایسا رسول تو دے کے آ چکے جن دے دل دے اندر امت دی بڑی فکر ہے جڑا زندگی دے اندر جتنا بھی رننے امت دی خاطر رننے جتنا بھی تکلیفاں برداشت کی جنسی امت دی خاطر کی جنسی عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم سمجھ آ رہی ہے ادھر ویکھو ایسا رسول ماشاءاللہ مولانا جمیل الرحمان رحمانی صاحب ماشاءاللہ مرحبا میرے خیال ہے جڑے جڑے حاجی عمرے تو ولین سارے پہلی دفعہ ہی تھا ہے نا جی ماشاءاللہ ماشاءاللہ پیغمبر انقلاب کانفرنس اللہ صاحب دا عمرہ قبول فرماوے جنہ جنہ کی تھے توجہ ہے بھائی میرے ڈیک سو ذرا تھکے دنی میں بیٹھے جائیں کوئی چاہ پانی پیونے چلو میری تقریر اج پی آؤ بعد اس کیونکہ با مقصد خطابات تھے منن اگر کہیں کو سمجھ نہیں پیان دیتا نبی کریم علیہ السلام دے دل دے اندر امت دی بڑی فکر رہی توجہ میری طرف امت دا بڑا احساس ہے امام کائنات نبی کریم علیہ السلام فرمیدن صحیح البخاری دی حدیث آپ فرمیدن لکل نبی دعوتا مستجابتا
توجہ میری طرف. آپ فرمیندن اللہ کریم نے ہر نبی کو ایک خاص دعا دا اختیار استعمال کرن دی اجازت دیتی آئی. ویسے تا اللہ کریم ہر نبی دی ہر دعا کیتی ہوئی قبول کرنا. جنہ بھی جیڑا نبی اللہ دی بارگاہ دے اندر دعا کرے اللہ ان دی دعا قبول کرنا. لیکن ایک خاص دعا ہر نبی واسطے خصوصی دعا دا اختیار. ہر نبی جنہ بھی ان دے اتے دکھا وقت آویا, جنہ بھی پریشانی دا وقت آویا, جنہ بھی ازمائش دا وقت آویا, اللہ کریم ہر نبی کو ایک خاص دعا دے اختیار دی اجازت دیتی ہے, استعمال کرن دا اختیار دیتا. امام کائنات فرمیندن حضرت آدم علیہ السلام نے اپنا اختیار استعمال کیتے جبل رحمت دے اتے کھڑ کے. حضرت نوح علیہ السلام نے اپنا اختیار استعمال کیتے اپنی قوم دے خلاف. حضرت ابراہیم علیہ السلام نے بھی استعمال کیتے. سارے نبی دعا دا اختیار استعمال کریں دے رہ گئے. ہر نبی نے اپنی زندگی دے اندر دعا دا اختیار استعمال کیتے. امام کائنات فرمیندن وَإِنِّ اخْتَبَيْتُ دعوتی شفاعتا لِأُمَّتِي یوم القیامہ. آپ فرمیندن میرے ہوتے جتنا بھی مشکل وقت ہے, جتنا بھی اوکھے وقت ہے, میں اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا. لوگاں نے میرے بیٹے دے طلاق نامے بھجوائے, میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. لوگاں نے میرے ہوتے اٹھ دا اوج چاہ کے رکھ دیتے, میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. لوگاں نے میری گردن دے اندر کپڑا پا کے وٹ دیں دے رہ گئے, میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. لوگاں نے اپنے گھر دا کوڑا کرکٹ کٹھا کر کے میرے پاک وجود دے اتے پا دیتے, لیکن میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. امام کائنات فرمیندن شیب ابی طالب وچ میں 3 سال کھلے آسمان تلے بند رہ گیا, لیکن ولوی میں اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا. ہجرت کرن تے مجبور کیتا گئے, میں ولوی اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا. ایک وہ بھی وقت تھا جدہ امام کائنات فرمیندن احد دے میدان وچ میرے دند شہید ہو گئے, میرا جسم لہو لہان ہو گئے, لیکن میں ولوی اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا. امام کائنات فرمیندن عمار بن یاسر دے خاندان کو شہید کر دیتا گئے, میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. حضرت بلال حبشی کو گرم ریت تے لٹایا گئے, میں دعا دا اختیار استعمال نہیں کیتا. حضرت خبیب کو تختہ دار تے لٹکایا گئے, میں ولوی دعا دا اختیار استعمال نہیں کیتا. میرے چچا حضرت حمزہ دا مسلح بنایا گئے, میں ولوی دعا دا اختیار استعمال نہیں کیتا. اللہ دے پیغمبر کڈاں کرے سو کیا تو نے اتے مشکل وقت نہیں آیا. امام کائنات فرمیندن میری پیاری عائشہ ساری زندگی دے اندر سب تو زیادہ میرے اتے جڑا مشکل وقت ہے میدان طیف لگا ہویا ہے. میں اللہ دی توحید دا آواز کھڑا سنے نا, طیف دے اوباش قسم دے لڑکے پتھر چاہ کے میں کو نشانہ پہ بنے دل. کوئی پتھر میری پیشانی تے پیا لگ دے, کوئی پتھر میرے رخسار تے پیا لگ دے, کوئی پتھر میرے چہرے تے پیا لگ دے, حتیٰ کہ میرا جسم لہو لہان ہو گئے, اتنا خون نکلے حتیٰ کہ جتی دے اندر جم گئے, میں اپنا پیر کڈن بھی مشکل پائے گئے. امام کائنات فرمیندن حضرت جبریل آسمانہ تو آئے, آ کر کے آکھن لگے سونے آج موقع دعا دا اختیار استعمال چا کرو. امام کائنات فرمیندن عائشہ میں تا طیف دے میدان وچ مارا برداشت کیتے میں, لیکن دعا دا اختیار استعمال نہیں کیتا. اللہ دے پیغمبر کڈاں کرے سو آپ فرمیندن وَإِنِّ اخْتَبَيْتُ دعوتی شفاعتا لِأُمَّتِي یوم القیامہ. اللہ دے پاک پیغمبر فرمیندن قیامت دا نہیں ہونے میں اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو ساں, جڑے ویلے امت دا نام اعمال وزن کیتا ویسی میں اللہ دی بارگاہ دے اندر دعا کرنا کھڑا ہو ساں. سارے رب نفسی رب نفسی رب نفسی آدھے کھڑے ہو سن. امام کائنات فرمیندن میں ایک کلہ بندہ ہو ساں جڑا معاشر دے میدان زیادہ کھڑا ہو ساں. اللہم
امتی اللہم امتی، اے اللہ میری امت دا خیال کر، او جڑا میں کو دعا دا اختیار عطا کیتا وی اج میں اپنی امت دے واسطے استعمال کرنا۔ آپ فرمیندن جڑے ویلے ٹکٹ تقسیم پہ تھی نے ہو سن، میں ویلے اللہ دی بارگاہ دے اندر اپنی امت دے واسطے دعا کھڑا کریں دا ہو ساں، جڑے ویلے میری امت پل صراط تے پہ گزر دی ہو سی، ان ویلے بھی میں اللہ دی بارگاہ دے اندر دعا کر کے اپنی خاص دعا دا اختیار استعمال کرے ساں۔ آپ ساریاں مصیبتاں برداشت کی چن میرے پیغمبر نے، لیکن دعا دا خاص اختیار اپنی امت واسطے امام کائنات نے سنبھال کر کے رکھا ہویا ہے۔ اللہ فرمیندے ایسا رسول آ چکے تو دیکھیں، عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایسا نبی جن دے دل چ امت دی بولو بڑی فکر ہے، لیکن تصویر دا ذرا دوجا پاسا دیکھو، کیا امت دے دل چ رسول دی فکر ہے؟ کیا امت نے بھی نبی پاک دی فکر کیتی ہے؟ تقریباً ہر بندہ، ہر امتی اپنی گربان جھانکے کہ امام کائنات دی شریعت دی، آپ دے دین دی، آپ دی نبوت دی، آپ دی رسالت دی، آپ دی محبت کوئی کسی قسم دی کوئی فکر ہے نہیں۔ اللہ فرمیندے ایسا رسول تو آنے کے آ چکے جن دے دل چ امت دی، بولو بولو امت دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے قرآن نازل فرمائے، صحیح البخاری، اللہ تعالیٰ نے فرمایا میرے پیغمبر جی اللہ اتلو ما اوحی الیک من ربک، اے میرے پیغمبر جو میں اللہ کریم نے توڑو وحی کیتی ہے، جو قرآن توڑو نازل کیتے میں، اے میرا پیغمبر تساں قرآن دی تلاوت کرو، میں اللہ کریم دا دلہ دے آج تساں تلاوت کرن والے ہو، تو میں رب توڑی آج تلاوت سنن والا ہوں۔ برو ایک سودرہ سمجھ آ رہی ہے؟ اللہ کریم نے فرمایا میرا پیغمبر تساں تلاوت کرو، رب دا آڈر ہوئے پیغمبر اتباع نہ کرے ہو ہی نہیں سکتا۔ نبی کریم علیہ السلام قرآن کریم دی تلاوت شروع کر دیتی ہے، آپ پڑھ دے کھڑن تلاوت قرآن کرن دے کھڑن، میرے نبی دی تلاوت دا انداز کتنا پیارا ہوندا۔ جامع ترمذی ابو داؤد دے اندر روایت موجود ہے، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میں ایک رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قیام اللیل دے دا رہ گیا، آپ دی تہجد دے دا رہ گیا، آپ نے فاتحہ پڑھی ہے، فاتحہ دے ختم ہومن دے بعد آپ نے سورۃ البقرہ پڑھی ہے، البقرہ مکمل کرن دے بعد آپ نے آل عمران پڑھی ہے، آل عمران پڑھن دے بعد آپ نے سورۃ النساء پڑھی ہے، اور حضرت حذیفہ فرمیندن آپ دے پڑھن دا انداز کتنا پیارا، آپ دی تلاوت دا انداز کتنا نرالا۔ وَإِذَا مَرَّ بِآیَةِ رَحْمَةٍ سَالَا وَإِذَا مَرَّ بِآیَةِ عَذَابٍ تَعَوَّذَا۔ اللہ دے پیغمبر تلاوت قرآن کریں دے ہوئے نا، رب دا قرآن اگر پڑھ دے ہوئے نا، اگر رحمت علی آیات آویا اتر رک کے ٹھہر کے بار بار اللہ دی رحمت دا سوال کریں دے ہوندے ہیں، اگر اللہ دے عذاب والی آیات آویا اتر رک کے ٹھہر کے اللہ کریم دے عذاب تو پناہ منگ دے ہیں۔ امام کائنات کو رب والوں حکم ہے، آپ نے قرآن پاک دی تلاوت شروع کی دیئے، آپ پڑھ دے کھڑن جس ویلے اس آیت کریمہ تے آئے اِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ اِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ اِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ۔ اندہ ترجمہ کیا بن دے، اے اللہ اگر انہاں کو عذاب اچ مبتلا کرے سیں، اے کونن ہند تیرے بندے،
اے اللہ اگر انہاں کو جہنم دے اندر داخل کرے سے اے تیرے بندے نا، انہاں کو قبر دیاں صحوبتاں دے سے اے ہنتا تیرے بندے۔ اللہ دے پیغمبر اس آیت کریمہ تے آئے بار بار آیت پڑھ دے رہ گئے۔ امت دا ذکر نبی پاک نے اگلی آیت دی تلاوت کرنا گوارا ہی نہیں کی تھی۔ ذکر جو امت دا ہے، آپ دے دل دے اندر امت دی اتنا فکر ہے، لیکن امت تو نبی پاک دی ذرہ برابر فکر کوئی نہیں۔ توجہ میری طرف کرے سودرا، آپ آیت کریمہ بار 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 پڑھ دے کھڑن، یا اللہ اگر انہاں کو عذاب دے سے ہیں تا تیرے بندے، انہاں کو تائیں پیدا کیتے، رزق تائیں عطا کیتے۔ اور اندہ ترجمہ کچھ تک میں اپنے انداز دساں، جڑے ویلے سکا باپ اپنی اولاد کو ماری پیا ہوئے، سزا دیتی پیا ہوئے ہیں، چاچا ماما بھائی رشتہ دار قریب دا آ کر کے چھڑاون دا ارادہ کرے، بار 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 درخواست کرے، لیکن بابا اپنی اولاد کو نہ پیا چھڑے نہ ہوئے، آخر کار تھکا ہارا ماندہ اے جرا چھڑاون دی خاطر آئے، اے ایو کچھ جملے بول کے لگا ویندے، اچھا مار سٹو ایسے ہے تتوادا، سمجھ آئیے، مار سٹو ایسے ہے تتوادا اپنا ہی وے بھامیں زبا کر سٹو ایسے مار سٹو ایسے، بابے دے دل خیال آگئے ہے تا چلو میڈا۔ امام کائنات نے یہ طرز اختیار کیتا ہے، اے پروردگار عالم، اے اگر عذاب اچ مبتلا کرے سے تے کون نہیں تا تیرے بندے، اے اللہ کریم اگر انہاں کو جہنم دے سے کون نہیں تا تیرے بندے، اگر معاف کر دے میں تا تو غالب ہی مہربان ہی۔ آپ بار بار آیات کریمہ پڑھ دے کھڑن، آپ دے اکھاں وچوں آنسوں ڈول پے، اللہ کریم نے فرمایا میرا پیغمبر اپنے آنسوں صاف کرو، روون اپنا بند کرو، میرا وعدہ ہے تھوڑے نال، انا سنرزیکا فی امتک یا رسول اللہ۔ اللہ دے پیغمبر میرا وعدہ ہے تھوڑے نال، میں تو کو تھوڑی امت دے بارے ضرور راضی کرے سن۔ ایسا رسول رب نے عطا کیتے جن دے دل چ بولو امت دی سارے جواب دے ہو، جن دے دل چ نبی پاک جرا قرآن پاک دی تلاوت کریں نا تاں بھی امت دی فکر کریں دے ہن، نبی پاک دی شریعت دی فکر کرنی چاہی دیئے، آپ دی نماز دی فکر کرنی چاہی دیئے، آپ دی اتباع کرنی چاہی دیئے، اور نبی علیہ السلام جنا قرآن پاک سونے نا تاں بھی امت دی فکر کریں دے ہن۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ نبی پاک نے فرمایا، صحیح بخاری دی روایت ہے، اقرأ علی القرآن، اے سونا عبداللہ آج میرے سامنے قرآن پڑھ، میرا دل آدھے جو آج میں تیری تلاوت سنا۔ حضرت عبداللہ ابن مسعود پڑھ دے گئے سورۃ النساء، جس ویلے اس آیت کریمہ تے آئے نا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ امام کائنات نے فرمایا حسبک الآن یا عبداللہ بس کر، کافی ہے، امت دا ذکر آوے آپ رو پندیاں، آپ دا دل دکھ وے نہا، آپ کو تکلیف محسوس تھی دی آپ واسطے مسئلہ گناہ گزر دا، آپ واسطے بڑی پریشانی ہوں دی۔ حضرات اللہ نے ایسا رسول عطائے جس رسول دے دل دے اندر امت دی بڑی فکر ہے، جس رسول دے دل دے اندر امت دا بڑا احساس ہے۔ نبی کریم علیہ السلام معراج تے گئے، واپس جڑے ویلے آئے، حضرت موسیٰ علیہ السلام دی ملاقات ہوئی چھٹے آسمان تے۔ موسیٰ علیہ السلام نے پوچھا رب نے کیا عطا فرمائے؟ آپ نے فرمایا میں کو رب نے 50 نمازاں عطا کی چن۔ کتنا؟ موسیٰ علیہ السلام فرمایا تواڈی امت 50 نمازاں نہیں پڑھ سکتی۔ امت دا لفظ، امت دا ذکر امام کائنات دے سامنے آئے، آپ نے بار بار اللہ دی بارگاہ سوال کیتا، ربا کمی کر دے، گھٹا دے، تخفیف کر دے۔ آپ نے 50 تو 40 30 20 10 آخر 5 نمازاں کر دیتیاں۔ اللہ دے پیغمبر بار بار سوال کریں دے رہ گئے، وجہ کیا ہے کہ امت دی فکر ہے، امت دا احساس ہے، جس دی بنیاد تے آپ مجبور ہو گئے بار بار سوال کرنتے۔ والا آپ نے اللہ نے فرمایا میرا سونا تواڈے دل وچ پیدا ہون والے احساس اور فکر دی میں لاج رکھدا، جیڑا پڑسی 5 تے ثواب پورے 50 دا عطا کرے سن۔ یہ آپ دے دل وچ امت دی فکر ہے۔ آپ فرمائیں میرا دل لا دے
میرے دل دی تمنا ہے جو مسواک دا کرنا ہر وضو اور ہر نماز نال ضروری قرار دیواں لولا ان اشق علی امتی لامرتہم بالسواک عند کل وضو وفی روایت عند کل صلاۃ، لیکن میں این واسطے ہر وضو اور نماز نال ضروری نہیں قرار دینا کہ ایندہ لبھنا تے تلاش کرنا میری امت واسطے مشکل نہ تھی ونجے۔ امت دا لفظ آویا امام کائنات تڑپ میں دیان، امام کائنات دی ساری زندگی دا مطالعہ کرو، آپ دی ساری سیرت پڑھو، آپ دے دل دے اندر امت دی بڑی فکر رہی، امت دا بڑا احساس آ، اساکو بھی چاہیے ہے کہ ایسا نبی پاک دی شریعت دی، آپ دے عادات دی، آپ دی سنت دی، آپ دی نماز دی، آپ دے مزاج دی، منہج دی، سوچ دی، ساکو فکر کرنی چاہیے جی میں آپ دے دل لج امت دی محبت آئی، ایمیں امت کو بھی نبی پاک نال پوری کائنات دے رشتے تو زیادہ محبت کرنی چاہیے۔ میں مبارکباد پیش کرنا محترم جناب قاری عمر صاحب کو جنہاں نے بڑی بہترین بزم سجائیے، علماء کرام دی کثیر تعداد موجود ہے، تساں جڑے احباب جتوں جتوں چل کے آئے ہو اللہ سب دا چلاون قبول فرماوے، سننا سنانا والا اللہ تعالیٰ اندے ہوتے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ رب نے ایسا رسول عطا کیتے جن دے دل وچ امت دی بڑی فکر ہے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔